منیر صاحب وی کجھ ایہو رنگ گزارش ہے کہ اوہ ساڈے پروہنے بنن۔ تھوڑا جیہا پرانہہ کر کے۔ کدی تے بیٹھ کے کلا اوہ بھیڑا سوچدا ہونا۔ کدی تے بیٹھ کے کلا اوہ بھیڑا سوچدا ہونا، میری تصویر نوں چم کے تے دیدے پونچھدا ہونا۔ واہ واہ، واہ واہ۔ کدی تے بیٹھ کے کلا اوہ بھیڑا سوچدا ہونا، میری تصویر نوں چم کے تے دیدے پونچھدا ہونا۔ خیال اس دا پکیرا سی تے پکا اوہ تصور دا۔ اوہ دھرتی ماں نوں تکدا سی، اوہنوں ڈر موچ دا ہونا۔ واہ واہ، واہ جی، بڑا شعر تے بڑا۔ خیال اس دا پکیرا سی تے پکا اوہ تصور دا۔ اوہ دھرتی ماں نوں تکدا سی، اوہنوں ڈر موچ دا ہونا۔ اوہدے منہ تے اداسی دے جیویں آثار دسدے سی۔ اوہدے منہ تے اداسی دے جیویں آثار دسدے سی، اوہدی چپ توں تے لگدا سی مسافر کوچ دا ہونا۔ بہت اچھا۔ اوہدے منہ تے اداسی دے جیویں آثار دسدے سی۔ اوہدے منہ تے اداسی دے جیویں آثار دسدے سی، اوہدی چپ توں تے لگدا سی مسافر کوچ دا ہونا۔ واہ واہ۔ جیویں اوہ ٹرن they ویلے رہیا سی ویکھدا مینوں۔ جیویں اوہ ٹرن they ویلے رہیا سی ویکھدا مینوں، اوہ میتھوں دور ہو کے وی کلیجہ نوچدا ہونا۔ سچا ہی بڑا۔ جیویں اوہ ٹرن they ویلے رہیا سی ویکھدا مینوں، اوہ میتھوں دور ہو کے وی کلیجہ نوچدا ہونا۔ میرا کوئی دوش نہیں طاہر، اوہ آپوں بول نہیں سکیا۔ میرا کوئی دوش نہیں طاہر، اوہ آپوں بول نہیں سکیا۔ اوہ کھدوں پیار دا جے کر اکلا بوچدا ہونا۔ میری تصویر نوں چم کے اوہ کلیجہ نوچدا ہونا یار، بڑا اچھا شعر۔ جیویں اوہ ٹرن they ویلے رہیا سی ویکھدا مینوں، جیویں اوہ ٹرن they ویلے رہیا سی ویکھدا مینوں، اوہ میتھوں دور ہو کے وی کلیجہ نوچدا ہونا۔ تے ہن میں گزارش کراں گا جی جہانگیر سمی ہوراں اگے۔ ادھر آ۔ داغ لگا بے داغ نوں، داغ نے داغ دتا، لگے داغ کدی۔ واہ واہ۔